دست دعا میرے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللهم كل وليك الحجة ابن الحسن عسكري عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقا وان وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. نادي عليا مظهر العجائب تاجد هون لك في النوائب كل هم وغم سينجلي بعليا بعليا بعلي. سب تو پہلے دعا وارث زمانہ تمام مزدار اندر ٹورا ہے قبول فرما. ذاکرین سے باندھی پڑھائی بانی ان سے باندھی محنت بھر میں بادشاہ قبول فرما. جنہ جنہ زدارا پاک مشن جہاں جہاں نال حصہ ملے مالک توفیقات وچ اضافہ فرما. مالک تھوڑے بیٹاں دے بیٹیاں دے نصیب چنگے بنا. الہی اس سال زدارا کو بہن برادر زوار بنا. جو زدار مقروض ہیں غیب تو کر ادا فرما. پیر صابر حسین پیر ساجد حسین مقروض ان مالک غیب تو قرض ادا فرما. جو زدار پریشان ان مالک پریشانیاں دور فرما. اس ویلے دا صدقہ اولاد دی خاطر جو جھولیاں سکھ دن آباد و شاد فرما. برادر محترم بھائی خان حضر عباس خان کو مالک ماتمی وارث عطا فرما. جنہاں کو دتیاں زندگیاں دراز فرما. نازک جیاں دا اور ہر شریف دی عزت محفوظ فرما. اس وسطی دے علاقے دے سادات و غیر سادات دے بانیان سے باندھے تارے سارے ملت شہدا اللہ وارث مومنین و مومنات جنہوں کا فاتحہ پڑھنے والا کوئی نہیں. بالخصوص بزرگ محترم چاچو حاجی زوار جاؤ سائن دے مالک درجات بلند فرما. قبراں روشن فرما. لواء الحمد سایہ نصیب فرما. پہلی آخری دعا وارث حقیقی حجت القائم دے ظہور تاجیل فرما. ساریاں دعاواں دی قبولیت واسطے بابا سے بلند صلوات تلاوت کرو. اللہم صلی اللہ اور اپنے اپنے ٹرے دی قبولیت واسطے بابا سے بلند صلوات پڑھو. اللہم صلی اللہ. نعرہ تکبیر ماشاءاللہ کافی جماؤ. بابا سے بلند نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسالت بابا سے بلند نعرہ رسالت یک زبان نعرہ حیدری حسینیت یزیدیت محمد والے محمد دے دشمنات لعنت. تو سنجی وہ تورے بچڑے جیون شام والی بی بی تورے تراضی ہو کے بنے. صبح دی میلے شروع تھک بننا تقاضے بشریت براہ دے حکم دی تعمیل وعدہ وفا ہو گیا. بانی دی حیثیت اجازت ہو گئے سارے زداراں دی بغیر انتظار دے اس غریب دی غربت سنا میں چاچا. کربلا اللہ تے کو گھن منی آجی کفن پیا بنے دے سکیاں بہنی جے کو کفن نہ پوا سکی. سب کے بھرا دی لاش تو چاچے میں گزریاں جی میں لگ دیاں کچھ نہ. شام تھی گئی انتظار اچ بیٹھے ہو میں بغیر انتظار دے آکھ جانے ماں دیاں جانے جڑیاں شام دا پند کر کے آئی ہیں. الحمدللہ روحانیت علی مجلس عزدار دے چیلن دے مجلس انہوں نے روح موجود ہے یقینا. مالک سر بزرگ دے مزید درجات بلند فرما. اجازت ہے عزداراں دی میں بیٹھ سنا ہوں. آئینا والبہارا اجڑے میں بسم اللہ کروں وسد عین تے جاب تو سونا میرے درباس اجڑے تے قبراں نال قبراں مر لیاں حال سمجھ نہ ہی ہوگی پتر کربلا دھی چپ کر کے شام سامنے
ریاں یاد شاک مومنا گزارا وتا اللہ تیرا بھلا کر بسم اللہ چاچا مولا مکان قبول فرماوے مولا کسی کمینے دا محتاج نہ کرے شام تھی گئی ہے زندگی دا نہیں پتا اگلی مجلس تے اور ہوسی جڑا ہوسی بھائی میرا نمازی چہرے میرے سامنے بیٹھے ہو ہر نماز دے بعد اکھ وس پوے دعا منگی کر میرا اللہ سخی دا ظہور ہوئے اللہ بھائیں چندرے کھول پوے نا جڑے 1400 سال پہلے لگے لو بھین برا دا پلو بن گنے آ جڑی اکبر اکبر کریں دی دنیا تو ٹر گئی جڑی بی بی آکھے تو نہ رو پھرا لتھی ہوئے نہیں آئی میں سمجھے سا اج مامل تو نہ تیری چڑی ہوئی جان تو لہ دی پیا الحمدللہ دھیان دے پر دیں کیا روحانیت ہے مامل تو لائے پیے بین کر کیا دی اکبر بی بی آدھی میرے دیکھ میں بڑھڑی تھی نہیں آئی دھیان دے پردے ہوں انشاءاللہ تو جوان جوانی ہیں مانے جی بابا میں نہ کہا بی بی آدھی تیرے ٹرن دی دے رہے وہ پھرا مجھے پاس دے کمی کنانے دروزہ نظر نہیں آدھا الحمدللہ خلوص علیہ تشریف فرمائے وطن اللہ تیری اکھ واس پئی دا محرم دری دی گرد ویلا زخمی حسین تسا حسین آلے سمجھ نائی ہوگی پترہ بھیرا مدی اللہ شا چا چا کے تھکا حسین بھین دے خیمہ دے دارتے آکے انما دی آیت پڑی اس مدر بھیرا آلیہ سین دے خیمہ دے اندرو میں نے مفضہ پتہ کرا کون سوالی ہے جدہ میں بس دیا ہے کوئی سوالی دارتے آوے آتا آیت تطہیر پردائی سوالی کون ہے جڑا میری عظمت تو واقف ہے دئی جلدی نال ٹوری ہونا قدمہ تے واپس وال گئی ہے پٹ کے آدھی علی دی دی پکی اجڑ گئی ہے زخمی برا پنڑا یا کھڑائی بی بی آدھی اوکو انیا اکبر کیوں ودا رک دیں اندر لنگا تری فوج مک گئی ہے تو بھیڑ دی فوج حاضر ہی الحمدللہ بابا نو کرنا بی بی آدھیا اکوان کے آنکھ پیر کیوں درک دیں بھیڑی بیراوان دے پردے لئے آندے میں تری شام ونجڑا لی بھیڑ دیا دے پردے آنے بسم اللہ بابا بڑی روحانیت علی مجلس بھائی عمران بھیڑ کوین کی تے اندر کیوں نے آندہ سیدہ دے آلیا آندھا تک ملن پی آئے مہی کمینے تیر مارے مری پیشانی پھٹ گئی سیدہ دے زخمچ زخم لگی آئے انجڑی میری آلت ہے وریاں برداشت کر ویسو میرے سینے تے سمنا لی میرے زخم دے کے مر ویسو آدھی پوپی اممہ منت لا میں کچھا میں باب نال کئی گال کرے دیا میری سین دی کوان نہ لے ایویں بلند کی تے اچھا وین کر کیا دیا لیا دویر اندر لنگا جے تو آگ سے میں روزانا اندر ہے بزرگ پردین علی دی دی دوین او پردین رو رو کیا دیا میرا اللہ زیدہ مہمان بھیرا خیمے لانگی آویر او شبیر یا حسین بی بی آدھی جڑا زخم لگئی ہوا او پیشانی ویچ باند خون کری بسم اللہ کرنا جوانی ہوئے اچھا بابا میں نہ کر بسم اللہ بابا سیدہ دیا دیا میرے اللہ زیدہ مہمان پھرا خیم اللہ گیا ویر او شبیر جیڑا زخم لگئی ہوا پشانی ویچ باند خون کری
الحمدللہ سارے ماتھے بیٹھے ہو وین تواڈے واسطے پڑھدا بابا بی بی آدی جڑے نازک تا تلحنا کا او ولا ون دے کل ہو سی ابھی جی بابا پڑھ دے بسم اللہ بسم اللہ اچھا بابا میں نہ کرا اج تا تلحنا کا او ولا ون دے کل ہو سی ابھی بسم اللہ کرا سونا استقبال کیتا وے لالا زندگی دا جی بابا اچھا میں نہ کرم بزرگن جا ہوا جلدی ہے جت بھا بلدی ہے ادن وین ولا سنا رنی علی دیدی تے وین کر کے اجے میرے اللہ دے دا مہمان میرا خیمے لگی آوی او شبی جیڑا زخم لگئی وا پشانی وچ بد خون کریو جڑ نازک پتہ نہیں چا آج ترٹ گئے نی چھکوا گھن پھے بھرا دے گل بہن پا کے آدھی آج تا دلہنا کو او غلا ور دے کل ہو سی اب ہے الحمدللہ ایویں حق بن دے غریب دی غربت سنن دا ادب سنن والے لوگ ادب نال وائن تورے حوالے کرا خیمے غریب گالج بہیں پا کے برا دا گل چمکیا دے حسین تھوڑی دیر تو بعد تسا کس بننا ہے تارے کس بنن دے بعد علی اکبر دی شادی دے زیور پا کے سا شام بننا ہے میں علی اکبر دی شادی دے زیور پڑھیں جو تسا دب سن دے ہوں شام دے وینت تہیں کوئی بھینا دی ویسی میرے بھرا جنگ کی تی کئی مارک سی میرا پتر سونا لڑائی کئی دھی آگ سی میرے بابے سونے عملے کیتے آئین بی بی آدیا میرا دیکھ میں تیری شام ونیانا لی بھیڑ میں پنانا ہیا سید آدیا جھکیاں گالی نکار کیڑی شاہ منگ دیا دیا جانگ دا حملہ دکھا میں بھی آدی ویسا میرا زخمی بیرا لڑائی سیدہ دے آلیا اوہے لے آکھائی جڑے گھوڑے تے چڑھے وڑے لے میرے سجن مار گئے میری سین واگ چت پاتے ٹیم تورے سامنے ڈھیر سارے سترہ چھوڑ کے بی بی آدھیا گھبرا نہیں آ چڑھا سیدہ دے کانے میں غریب دے مندل ونہ لی بی بی آدھیا میں ڈڑے ایک میں شام دی کہہ دے نہیں کھڑی اللہ گواہ بابا جی بزرگ پڑھ دیا جڑا شام دی کہہ دے دا نام ہے باندہ باندہ مٹی دے بائے گئے اچھا وین کر کے آدھے آج تے چڑھایا میں کو گھوڑے تے بی بی تے کو اٹھ دے کھو او چڑھے کیا دیا جیوے اے وی لانگا نپ گئی اے وی رونیت اے وی لانگا نپ ہوئے شرکت الحسین دا حکم مان کے چاچا میدان چاہ غریب مو سونی جنگ ودا کریں دائی کہیں کہویلے تھڑا سا بھر کے زخمیات سار تیرا کیا دے کھاڑ کے لڑا تم سے میرے اکبر کو برچی مہر
جبريل دی آواز اے مالک جڑے رنگ وچ استاد دا بچڑا پیا لڑدا اے آدم دی نسل مک وننی او مالک دی آواز پیاندی اے دیر دا ٹائم نہیں دیر نہ کر ٹبے کربلا تے لگاون جتنے علی اکبر دے ماتھے بیٹھے اس توری غربت دی ستر کوئی نہیں ٹبے کربلا تے لگاون اوکوان کے میرے پیغام دے نبیان دا سلطان روندہ کھڑے اوکواک اذان دے وے باوے جنگ جیڑی جڑی ہے میرے شبیر کو سجدہ ڈھیر پیارے بابا سین جبریل آ کے پیغام دیتا نبیان دا سلطان اذان شروع کی تھی مروانیا سترہ میں اپنا اذان دا ملنا جویں تسد زخمی لڑدا ودا پاس نالو کالے برکے والی بی بی دا وینا ہے بی بی آدھے پیو دے جلال دکھے نی ماں دے کھیر دی تصویر دکھا ہن لہیا نماز دا ویلائی بی بی آدھے جنگا چھڑ و بچڑا میں جنگا دیکھن نائی ماں سجدہ دیکھن بسم اللہ کرنا میں نوکرہ سے درجات بلند ہوں میں کیسے کیسے ادب پڑھنے والے لوگ قبرہ ہی سم گئے چاچے حافظ محمد علی خان مرحوم دے بابا سے یہ پڑھ دے رہاں دیان کربلا دی ٹھڈی ریت کما سیدہ دی جھولی سمین کے لئے بیٹھے لتا بیٹھے کوئی پتھر مرے دے کوئی تیر مرے دے کوئی نیزہ مرے دے سیدہ دے نہ مارو جڑے لڑا لے لین ہو دھیا نے آل نہیں دھیا دے نہ مارو آج میں کلا نا میری بھینی میرے نال ستار میں قدم تھے بابا سے زول جنا کو پتہ لگے میری ذہین تو سوار لے گئے انہاں قدماں تے واپس ولے قدماں تے متھا مار کیا دے علی اکبر دا بابا میری غلطی نال لتھا ہوئے میں معافی منگنا سیدہ دے ٹروان تیری کوئی غلطی نہیں میری نماز دا ویلا تھی گے بھائی حضرت خان بھائی عمران اس توری غربہ دی صدر کوئی نہیں گوری لئی اس آدھے چاڑا سیدہ دے کننے نے آدھے ویلا نہیں بلدہ تیری اممہ چادر جاؤ کھوا کیا دے جڑا زخمی ہوئے کلا نہ چھوڑے میں اوکھا پلے دی رہی سیدہ دے نروا اگر ماں دونے نے اے لاؤ دی چاچے سے با مرازم سے بزرگان دے اگر ماں دونے نے جڑی رات گزری ہے ماما کو بچڑے بہن پیارے ہوں دے میری کسنہ لی جاتے والا نال جھاڑو رہ دی رہی آدھے حسن بیرا تو گھن جو لئی سیدہ دے نروان جڑے والے میرا یتیم بطری جا قاسم لدے میں ٹکڑے ودہ چڑ دے میں گانے آلات میں کو حسن بیرا دیتے میرا حسن بھی رائے کربلا آگئے آدھا نجف بابے دو گھن جلائیں سیدہ دے نروہ میرا بابے کربلا آگئے آدھا ایک پردہ بابا کین گھن جلائیں سیدہ دے منت لا نہ نجف وینا نہ کوفہ وینا نہ مدینہ وینا آدھا کین وینے سیدہ دے جیویں گوڑی لئیے ہکواری پاس لا گھوڑے پاس لائے ایک پردہ بابے گالی چمہیں پاتیاں رنے زخمی تے اچھا وینے کر کیا دے گھین جولی اکبر دی او لاشی اتے یا حسین او جن بھی ہون ماسلا سیادہ دے جے کسالی اکھارا او پور کے اویچ میری بھیڑ پلے بسم اللہ بسم اللہ جے کسالی اکھارا میری بھیڑ پلے بہت سونا سونا ہوئے بھیڑا درے دیں زل جناح خالی والا ہے ماروانیا سترہ مائن اپنا چاچا جنہ نے چار یا پائن سالہ دیا چھوٹیاں دھیئن بزرگ میرے سامنے بیٹھے بزرگی میں پڑھ دے رہا دھیئن انہوں قاتل ٹورا انہوں دھی مٹی چاہ کے ٹور پہ بابے دے کولا کھڑی بابا دھی ملنائی میرے امام دھی کو جھولچ بلائے
سيدادا كيمياء ديك خشك مٹی دي نئی ہے تیمم کر پڑ نماز اجراتی امگنیا میں کوئی کوئر جھولش بلا مرے امام بابا سندھی کچھ جھولش بلائے کائیں ویلے درخان حد چم دے کائیں ویلے وال چم دے کائیں ویلے گسنیا چم دے کائیں ویلے رخصار چم دے اللہ گواہ جائیں بہت سے بیٹھا دیں دا وہ کمینہ ہے جائیں پردیس ہی چھلی دیا دیا دے وال کھلائیں آدھے حسین اے جسا اتنے راشد بھی کی میں مگئی اللہ گواہ میرے امام شمیر کو آنڈا ریٹے دی کل کامنا شروع کی دے دی دے وال چم کے آدھا بیٹھیں گے انی پتا سارے سترہ چھوڑ کے لینڈ کران جاتے موارے بہن برادی نماز مکمل کیتی ہے سیدہ دے اما منت لا میری دھی کو گھنوان نماز دے بعد بابا سن سجدہ شکرانہ رین دے ہو سجدہ شکر دے پہلے سار چاہ کے آپ کہیں ولے سجے رکھ دے ہو کہیں ولے کھبے رکھ دے ہو مر منیا سترہ مائنہ پڑا اللہ گواہے میرے امام آپ نہ آپ ہی رین دا شمر کہیں ولے سجے پھر دا ہاں کہیں ویلے کھبے پرندہ سیدہ دے ہاتھ چاہی تھما ہولیں کنگی دیں دی اللہ گواہ جی میں دھیرے دی میں دی اممہ میں کلہا ارے بابے تے ظلم پیا تھی دے دھیرے دی میں دی کمینے محمد دی بوسا گا تے پہلی ذرہ ماری نبی چھوڑیں دے گئے دھی نال غل دی گئی پنجمی ذرہ چلیے ایمیں آئیے نکیا دھی آلے ہو جی میں تسا پانی دو اندے بی بی آدھے ظالم آؤ تری منت پہی کرینی اگر مرین دیئے تکٹھے خنجر چلا ای کمینے کوئی حیانے کی تا خنجر زمین تے رکھا ہے حسین دی دھید پاسے ٹونہ شروع کیتا ہے بادی بادی مٹی تے بہ گئی ہے نکے نکے ہاتھ بان کے رو رو کیا دیئے میں دے کری بنا آئے بکول یا چاچا مائنہ کرا جدہ مری سینہ کا دھڑکانہ دے کوئی نے منی اوہ دب سنانے آلے کمینے پیار ودھائے بادی بادی مٹی تے بہ گئی ہے نکے نکے آدمان کے رو رو کیا دیئے گرام زمین نہے میڈے پیران پہ چھالے ہائے ہائے یا حسین نہے میڈے پیران پہ چھالے منگی کر دعا شالہ کہیں دی دھی ہوئے پیو کو مردہ دیکھے چاچا مریندہ نہ دیکھے اللہ گواہے پہلے دھی دے دی رہیے تے پیو مریندہ رہیے یارمی ذرب چلیے میرے امام خنجر کل گل پھیرے میرے امام لٹھے تے کمینہ مری سہن تے پیار ودا کریں دا اوپر سے لٹھے جڑے پاسے غازی دلاشے رنے میرے امام اچھا وین کر کیا دے میری غورے پت دے عباس بھیرا وہ میری غورے پت دے کی عباس بھیرا وہ میری غورے پت دے کی عباس بھیرا وہ میری دھی تو شمیر مرے دا پائے جائیں گل تو نانا چمن ہاویوں گلے دے خنجر چلے ماتم حسین رحمت اللہ القوم الظالمین الہی عبادت قبول فرما انجوان صدقہ جر عظیم عطا فرما انہیں سارے زداراں کو بھیم برادر زوار منا کسے کمی نہ دا محتاج نہ کریں دلی نیک مقاصد پورے فرما بیماری کربلا دی بیماری دا صدقہ جو مومنین و مومنات بیمارین مالک صحت علی زندگی عطا فرما عطا رباز دو بیٹے کو مکمل شفا عطا فرما انہاں کو دیتنی مالک زندگی اندراز فرما انہاں جھولین پتر نہیں ماتمی وارث عطا فرما
بھائی برادر محترم اظہر عباس خان کو ماتمی وارث عطا فرما بھائی عمران ہونا جتنے بھی بھائی بزرگ ہیں رضادار ہیں حصہ ملا مالک توفیقات وچ مزید اضافہ فرما مالک بیٹاں دے بیٹیاں دے نصیب چنگے بناوے مالک بزرگ محترم چاچو زوار ملک جا حسین دے درجات مزید بلند فرما قبراں روشن فرما لیوا الحمدللہ سایہ نصیب فرما آپس وچ اتحاد و اتفاق نصیب فرما اس تو زیادہ رزقاں عطا فرما کسے کمینے دا محتاج نہ کریں مالک عزداراں دے بچوں کی خیر فرما انہاں دے بچوں کو عرشاں دے بخت عطا فرما چوراں دی عظمت واسطے دلی نیک مقاصد پورے فرما امام حسن المجتبیٰ دے دسترخوان دا صدقہ انہاں دے لنگر تا قائم و قیامت چلدے رہیں مالک کسے کمینے دا محتاج نہ کریں تیری ذات بہتر جان دے عزداراں دے جو بھی دلی نیک مقاصد ان ہر دے پورے فرما پریشانیاں دور فرما جو مقروض ان غیب تو قرض ادا فرما پہلی آخری دعا وارث حقیقی حجت القائم دے ظہور تاجیل فرما ساری دعاواں قبول فرما اللہم صلی علی محمد و آل محمد و آل محمد